قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم کف علیک لسانک او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اچھی باتوں پر عمل کرنا تمہارا کام ہے، اچھی باتوں پر عمل کرنا تمہارا کام ہے، یہ نہ پوچھو کہنے والا کون ہے کیا نام ہے۔ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک لمن الشاہدین والشاکرین والحمدللہ رب العالمین۔ حمد و ثنا دے بعد اللہ تبارک و تعالیٰ دا بے حد شکر ہے کہ جس ذات دے فضل انعام اور توفیق دے نال اسی اس بابرکت جگہ دے اندر جمع ہوئے ہیں۔ میری دعا ہے مل بیٹھ کے اس فریضے دا ادا کرنا اللہ کریم اپنی بارگاہ عالیہ دے اندر قبول و منظور فرمائے۔ دوستو، بھائیو، بزرگو، ایک ایسا مسئلہ، ایک ایسی بات کی طرف توجہ کہ اگر وہ مسئلہ، وہ برائی، وہ بات میاں بیوی دے اندر آ جائے تے اونا چ جدائیاں پا دے، دو پراواں دے کان کوئی بھر دے تے اونا چ بھی جدائیاں پا دے، اور اگر کوئی چاہے تو پوری امت دے اندر تفرقہ ڈال سکتا ہے اس زبان دے ذریعے۔ یہ ایسا مسئلہ اور ایسی بات ہے جیڑی اچھائیاں دی اچھائی ہے اور برائیاں دی برائی، جنت دے اندر داخل کروان والی بھی یہ زبان ہے اور جنت تو دور کر کے جہنم دا بالن بنان والی بھی یہ زبان ہے۔ اس گئے گزرے دور دے اندر ایدے تے بات کرنا انتہائی ضروری، بڑے بڑے علماء نو گناہگار بنانے والی اور بڑے بڑے متقی نمازی بندے اور صدقات و خیرات کرنے والے بندے، لیکن اس زبان دی تباہ کاریاں ہلاکتاں دے سبب جہنم دے بالر بن دے۔ ایک ایسا مسئلہ، ایک ایسی بات جن نے صحابہ دے رونگٹے کھڑے کی تھے، ایک ایسا مسئلہ، ایک ایسی بات جن نے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم انہوں پریشان کیا۔ اس زبان والا مسئلہ، اس زبان دی بات ہے۔ اللہ رب العالمین نے اس زبان دیاں آیتاں دے اندر، قرآن دے اندر، اپنے فرامین دے اندر تذکرے فرمائے، اور رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے فرامین دے اندر اس زبان دے تذکرے فرمائے، اور بے شمار چیپٹر پڑھے اور بڑیاں قسمہ نے اس زبان دی تباہ کاری، کدرے غیبت دی شکل دے اندر ہے، کدرے چغلی دی صورت دے اندر ہے، کدرے جھوٹ دی صورت دے اندر ہے، اور کدرے لان تان دی صورت دے اندر ہے، اور کدرے پواڑے پوان دی صورت دے اندر ہے۔ الغرض شیطان دا بہترین مشغلہ اس زبان دے ذریعے کئی سارے کام۔ اللہ رب العالمین اس زبان دیاں تباہ کاریاں تو محفوظ فرمائے۔ اس گئے گزرے دور دے اندر ساڑھے ملک دی سیاست اس زبان زدیان اور پارٹی بازی ایسے زبان دے ذریعے، اور پھر گل ود دیئے قتل و غارت تک پہنچ جان دیئے، ایوی تباہ کاری ایسے زبان دے ادیانو سچا، سچیانو جھوٹا، میڈیا
تباہ کاریاں زبان دی ایک جدید دور دی تباہ کاریاں اللہ رب العالمین سانو محفوظ فرمائے اس واسطے اللہ رب العالمین نے ارشاد فرمایا وَلَا تَقْفُ مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٍ کہ جڑی گل دا پتہ نہیں ہوندے پیچھے نہیں لگنا ایویں پیچھے نہیں پہ جانا کسے گل دے سنی سنائی گل نو اگے نہیں کر دینا یا ایویں کوئی شک پہ گیا تے پھر او دی ٹٹول اندر لگ پینا اللہ رب العالمین نے فرمایا ایک کام نہیں کرنا فرمایا ان السمع والبصر والفؤاد کل اولئک کان عنہ مسئولا اے کن اے اکھاں اے دل فرمایا انہاں ساریاں چیزاں دے بارے کل قیامت نو پوچھونی ہے غلط استعمال نہیں کرنا کسی بھی چیز دا غلط فرمایا یا ایوہ الذین آمنوا اجتنبوا کثیرا من الظن ان بعض الظن اثم ولا تجسسوا ولا یغتب بعضکم بعضا ایحب احدکم ان یأکل لحم اخیہ میتا فکرہتموہ اللہ رب العالمین نے فرمایا ایمان والے ہو بہتیاں گمانا پیچھے نہیں لگنا بلکہ انہاں تو بچنا ہے ایویں کوئی گل دل وچ آ گئی کوئی شک پہ گیا او دے پیچھے پہ جانا ایویں کسے دے بارے برا بھلا سوچی جانا رب العالمین نے فرمایا ایمان والے ہو بہتیاں گمانا تو بچیا کرو آج دی گفتگو خواتین واسطے بھی بہترین تے مرداں واسطے بھی بہترین ہے اگر اسی انہوں سینے نہ لگاواں گے ساڑی اصلاح ہو جائے گی کئی گھر بچ سکتے نے کئی جوڑے بچ سکتے نے کئی معاشرے بچ سکتے نے گلی محلے دے اندر امن و سکون ہو سکتا ہے اور رشتہ داریاں برادریاں دے اندر امن و سکون ہو سکتا ہے گھراں دے اندر اچھے سلوک والی فضا عام ہو جائے گی انشاءاللہ اس واسطے رب العالمین دے اس فرمان تے غور کرو ایمان والے ہو بہتے گمانا پیچھے نہ لگیا کرو سنیا سنائیاں گلاں پیچھے نہیں لگنا شک و شکوک دے پیچھے نہیں لگنا کیونکہ ان بعض الظن اسم کئی گمان کئی شک شبے گناہ ہویا کر دینے فرمایا وَلَا تَجَسَّسُوا کسے دے پیچھے ایویں جسوسی نہیں کر دے پھرنا ایدروں اکھ رکھی ایدروں چوری ویکھیا ایدروں جناب بندیاں دیاں ڈیوٹیاں لگا چھڑیاں کئیاں نو پیسے دے دے کے آکھنا کہ تو خیال رکھنے یہ ساریاں چیزوں تو رب العالمین نے منع فرمایا وَلَا تَجَسَّسُوا اور اسی طرح فرمایا وَلَا يَغْتَبْ بَعْضُكُمْ بَعْضًا کوئی بندہ کوئی عورت کوئی کسے دوسرے دی غیبت نہ کرے ان دی کانڈ پیچھے ان دی برائی بیان نہ کرے وَلَا يَغْتَبْ بَعْضُكُمْ بَعْضًا اور ایٹا بڑا جرم فرمایا يُحِبُّ أَحَدُكُمْ أَن يَأْكُلَ لَحْمَ أَخِيهِ مَيْتًا فَكَرِهْتُمُوهُ ایٹا بڑا جرم ہے فرمایا کوئی تواڈے چوں کیا پسند کرے گا کہ اپنے مردہ پائی دا گوشت کھاوے کوئی پسند کر دے بھی کہ پرا ہوئے تے سکا ہوئے یا مسلمان پرا ہوئے تے جناب وہ مر جائے پھر ایک او دکھ پتوں دا مرے دا گوشت کھائے کیا کوئی پسند کر دے اللہ نے فرمایا اے جڑی برائی ہے نا کانڈ پیچھے کسے دی برائی بیان کرنا یا الزام لگا دینا یا چگل خوری کر دینا یا وہ دی کوئی برائی بیان کر دینا فرمایا اے نہیں ہے جنہیں پرانو مار کے دو نا گوشت کھا اللہ اکبر ایڈی وڈی گل
اللہ رب العالمین محفوظ فرمائے. اس واسطے رب العالمین نے فرمایا واتقوا اللہ, اللہ کو ڈر جاؤ, انہاں کماں چ نہیں پینا, انہاں کماں چ نہیں پینا. رب العالمین نے اسے واسطے منع فرمایا. اور اسی طرح اللہ رب العالمین نے فرمایا ہمازٍ مشاء بنمیم مناع للخیر معتد اثیم. بریاں بندیاں دیاں بریاں گلا رب العالمین نے فرمایا ادھر سنی تے ادھر کر دیتی, ایندی غیبت کر لی, اندی چگلی کر لی. رب العالمین فرماندے نے ایہو جے بندے نو رب پسند نہیں کردا. مناع للخیر نیکیاں تو روکن والا, معتدین زیادتی کرنے والا, اثیم گناہگار خطاکار. اسی طرح رب العالمین نے فرمایا ویل لکل ہمزۃ لمزہ. اللہ رب العالمین نے خوجے بندے آواز دے او جہنم تیار کر کے رکھیے جن دے دو منہ نے, دو چہرے نے. جڑے بندے دے دوغلا بندہ اور جناب برائیاں کرن والا زبان دے ذریعے, دو رخیاں رکھن والا, دو چہرے رکھن والا, ایندے نال اوندا تے اوندے نال اوندا, ادھر آیا تے ایندہ بن گیا, ادھر رلیا تے اوندا بن گیا. رب العالمین نے فرمایا ادھروں ایندے کان بھر دیتے, ادھروں اوندے کان بھر دیتے, ادھروں اینو خوش کر دیتا, ادھروں اونوں خوش کر دیتا. ایسے دوغلے بندے نو فرمایا ویل لکل ہمزۃ لمزہ. ایسے بندے واسطے اللہ نے او جہنم دی وادی ویل تیار کیتی ہے, تباہی او دے واسطے, ہلاکت او دے واسطے. اسی واسطے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے انہاں باتاں دی سخت مذمت کیتی ہے کہ کوئی کسے تے الزام لگائے. میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نو پوچھیا گیا اللہ رب العالمین دے پیغمبر کی غیبت کی ہے, اور ایک حدیث دے اندر آندا کہ میرے پیغمبر نے خود پوچھیا اتدرون مل غیبت, اور تسی جان دے بھی ہو کہ غیبت کنوں کہندے نے, غیبت کنوں کہندے نے. میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کانڈ پیچھے گل کرنا غیبت ہوندی ہے, اور جناب جیڑا تہاڈا کوئی بھرا, کوئی بیلی, کوئی دوست, کوئی سجن, کوئی یار جیڑا پسند نہیں کردا کہ میری گل کسے دے سامنے کیتی جائے, او گل جدو کسے دے سامنے تو کر دیویں اینو غیبت کہندے, اینو چگلی کہندے. اس پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے کڈی سونی تعلیم دیتی ہے. میرے پیغمبر نے فرمایا اے برائی تساں اپنے اندر نہیں آن دینی. پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نو صحابہ پوچھدے نے حضور او برائی اگر اوندے وچ پائی جائے, موجود ہوئے تے پھر. پاک پیغمبر نے فرمایا اے تا غیبت ہے کہ تو ان دی برائی اوندے وچ موجود سی تے تو اگلے دے سامنے بیان کر دیتی, تے جے اگر وہ برائی اوندے وچ نہیں پائی جاندی فقد بہتا, پھر تو او دے تے الزام لگا دیتا. ایک غیبت دی سزا, ایک بہتان دی سزا. اگر وہ برائی ہوندے تے ہے نہیں, خام خام دے تے تھم دیتی ہو, متھے لا چھڑی ہوندے تے داغ بنا چھڑے, او دی برائی بنا کے لوکاں نوں دس چھڑی ہو, اے او دے تے الزام لگا دیتا. حضرات نہ غیبت چگلی دا فائدہ تے نہ بہتان دا فائدہ, اے دی وکھری سزا, او دی وکھری سزا. ایسیاں برائیاں تو میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے معاشرے نو پاک فرمایا ہے. اور بہت بڑی بات کیتی میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے کہ جڑا غیبت کردا مردہ بھرا دا گوشت کھا رہے ہیں, مردہ بھرا دا. ایڈی وڈی گل پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اے برائی نو جڑوں ختم کرن دا ارادہ فرمایا ہے. امہات المومنین دے اندر بھی میرے پیغمبر نے نہ باتاں دا خیال رکھے, صحابہ دے اندر بیٹھے لوگاں دے اندر بھی میرے پیغمبر نے نہ برائیاں دا خیال رکھے. پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم آہاں ایک قافلے دے اندر جا رہے, ایک بندے نے دوجے دے خلاف گل کیتی, وہ بندہ موجود نہیں. میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے سن لئی, اگے گئے, ایک گدھا مریا ہویا نظر آیا. میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا فلاں بندہ کیتھے انہوں بلاؤ. جدوں بلایا تو میرے پیغمبر نے فرمایا جا اوندا گوشت کھا گیا.
وہ حیران پریشان بھی حضور کھوتا ہے گدھا ہے مریا پیا ہے ایک زندہ کھونی چاہتا تے مریا پیا ہے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا وہ جدو تو فلانے آپ دے پرا دی برائی کر رہا سا نا وہ ایویں سی کہ تو انہوں مار کے اندھا گوشت کھا لے اللہ اکبر ایڈیاں بڑیاں برائیاں نے اے غیبت والیاں چگلی والیاں ساڑھی زبان دیاں تباہ کاریاں ایسے پواڑے پوا چھڑے میاں نو بیوی دا نہیں رہن دیتا بیوی نو میاں دا نہیں رہن دیتا ساڑھی خواتین دے اندر برائی عام ہے ساڑھے مرد و حضرات دے اندر برائی عام ہے حضرات بھائی نو بھائی دا نہیں رہن دیتا ہی اور پترہ نو پر کے پیو دے خلاف کر چھڑے آئی تیاں ماما دے اندر اختلاف پا چھڑے نے ایس زبان دیاں تباہ کاریاں نے حضرات کدے برائی دی صورت دے اندر کدے غیبت دی صورت دے اندر کدے الزام دی صورت دے اندر کدے چور دی صورت دے اندر کدے چغلی دی صورت دے اندر کدے جاسوسی دی صورت دے اندر کہ کدے ویلے گمان کسے دے بارے ایویں ذہن بنا کے نا اسی جناب کران دے کر تباہ کر شکے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ اے خو جے معاشرے نو اللہ بھی پسند نہیں کردہ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم بھی پسند نہیں کردے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کڈی شان ماں جی عائشہ صدیقہ دی کہ رب عرشہ تو سلام بھیجے پر حضرت عائشہ دے اندر بھی اگر اس قسم دی کوئی غلطی نظر آئی ہے میرے پیغمبر نو تو میرے پیغمبر نے انہوں نے بھی ڈانٹ پلائی ہے صحابہ دے اندر ایسی کوئی غلطی آئی ہے نظر میرے پیغمبر نو تو میرے پیغمبر نے صحابہ نو بھی ڈانٹ پلائیے حضرات میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نال گفتگو کر رہی ہیں لے تے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی پیاری بیوی حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دی دوسری بیوی حضرت صفیہ رضی اللہ تعالی عنہ اصل لفظ نہ صفیہ بول کے صفیہ کیا جانتا ہے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی پیاری بیوی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ حضرت صفیہ دے چھوٹے قد دی وجہ تو کہہ رہی نے حضور تہاڈا گزارا کیویں ہوندا صفیہ دے نال ہوندا تے قد ہی چھوٹا جہا ہے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا چہرہ اسے ویلے سرخ ہو گیا غصے نال بھریا گیا میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم فرمان لگے عائشہ بس کر دے اگاں گل نہ کری تینوں پتہ ہے تو کڈی وڈی گل کر چھڈی ہے اینیوں تو چھوٹے قد والی آکھیا نا ایڈی وڈی گل ہے اگر سمندر دے اندر داخل کر دیتی جائے لمزجت البحر اے سمندر دا پانی کڑوا ہو جائے اے تو چھوٹا گل اے تو چھوٹا سمجھے نا اس گل نو اے چھوٹے قد والی کہہ دیتا ہے صفیہ نو اے تینوں پتہ نہیں تو کڈی وڈی کہنے لگی انسان نہ کوئی چھوٹا کو بڑا میں ہوں دی او بھی گل کرتا ہوئی آپ نے فرمایا میں انسان دی گل پاویں چھوٹے قد دیئے پاویں بڑے قد دیئے میں اس انسان دی گل میں نہیں سننا چاہتا ایڈی نفرت کیتی ہے میرے پاک پیغمبر نے اس قسم دیاں برائیاں دے نال کہ جیڑی کسے دے اندر خام خواہ تھم دیتی جائے یا پھر کنڈ پیچھے بیان کیتی جائے جیڑا مسلمان انہوں پسند نہیں کردہ کہ میری گل اے راز فاش ہو جائے اس گل نو کر دینا یا اس راز نو راز رکھیا جائے تے او بندہ اگاں بیان کر دے ایسی برائی نو اللہ بھی پسند نہیں کردہ میرا پیغمبر بھی پسند نہیں کردہ حضرت عائشہ نے اللہ کے پوچھا ہے کہ واقعی انہوں نے چھوٹا قد ہے آپ نے فرمایا پاویں انسانی حیثیت ہے واقعی پاویں چھوٹا قد ہوئے پر میں اس قسم دیا گلاں نو پسند نہیں کردہ ایڈی سختی فرمائی ہے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے حضرات اس زبان دیا تباہ کاریاں نے میرے پاک پیغمبر نے اپنے کروں انہاں باتاں نو ختم کیتا ہے حضرات حضرت عائشہ صدیقہ نو ڈانٹن دا مطلب ہے کہ اے ہو دیاں برائیاں اپنے کراں جو ختم کرو کئی بندے نے بیٹھے سنی جان دے بیوی او نو تصیح لیے اے نو جڑی ہے او بندہ کول بیٹھے تے آپ دی ساس نو جناب لڑ رہی ہے ادھر درانیاں دی برائیاں ہو رہی نے ادھر جٹھانیاں دی برائیاں بیان ہو رہی نے کئی دیور تے جیٹھ لگے نے او آدیاں بیویاں دے نال لگ کے جناب آدیاں بہناں دی برائیاں کر رہے نے کوئی اپنی ماں دی برائی کر رہے ہے کوئی اپنے باپ دی برائی بیان کر رہے ہے کوئی اپنے بھرا دی برائی بیان کر رہے ہیں اس وجہ کر کے ساڈے معاشرے دی ڈنڈ لتھ گئی ہے نہ بھرا دا رہ گیا نہ بھائی جناب بہنا دیاں رہ گئیاں
ऐ शादी होने दी देर है, इधर शिकायत उधर पहुंच गई, उधर दी शिकायत उधर पहुंच गई, दूर दूर रहिंदियां भैणां भी अज एक दूजे नूं बुलावन जोगियां नहीं रह गई, मुंह मत्थे लगन जोगियां नहीं रह गई। वाह यार कैसी तुहाडी बरादरी है, वाह यार कैसा तेरी गली महल्ले के अंदर तेरा सलूक है। कई बंदे महल्लियां च मशहूर होए पे ने भी उनका डंगिया पानी भी नहीं जे मंगदा, कई बंदे बरादरियां च मशहूर ने भी आ बंदा बड़े पवाड़े पवा देंदा जे। हज़रात किन्नियां भी बुराइयां ने ना, इन्हां सारियां दे नाल मेरे पैगंबर ने नफरत कीती है और इस बुराई नूं घरों खत्म करन दी मेरे पैगंबर ने कोशिश की। जुबान जुबान अल्लाह अकबर। मेरे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम इरशाद फरमा रहे हैं, आ मुआज़ उरा मेरे कोल बह जा, मैं तेनू कम्मां दा निचोड़ ना दसा। गल्लां दा निचोड़ यानी कि सिरे दी गल, तेनू मुआज़ उरा मैं तेनू एक गल दसा। गल कैसी? मेरे पैगंबर ने फरमाया तेनू मैं कम्मां दा निचोड़ ना दसा। हुजूर क्यों नहीं, जरूर दसो जरूर दसो। ते मेरे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने, हाँ अपनी जुबान मुबारक नू मेरे पैगंबर ने अपने हाथ विच लैके इशारा कर करके जुबान वल्ले ते हजरत मुआज़ नू मेरे पैगंबर ने फरमाया, कुफा अलैका लिसाना का, इस जुबान नू रोक के रखी, इस जुबान दा गलत इस्तेमाल ना करी, इस जुबान दी हिफाजत कर लई, हिफाजत कर लई, कामयाबियां मिलदियां रहनगियां। हजरत मुआज़ रज़ी अल्लाह तआला अन्हु अर्ज करदे ने, हुजूर इन्ना लमुआखज़ूना बिमा नतकल्लमु, हुजूर असी इस जुबान नाल जेड़ियां गल्लां करने आ, क्या असी फिर भी फड़े जावांगे, इस जुबान दी वजह तो भी फड़े जावांगे। मेरे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया, ओए मुआज़ के खोजियां गल्लां करना है, हल यकुबुन्नासु, कई किस्म दे लोग होंगे, किन्ने ही लोग होंगे ओ जेड़े जहन्नम दे अंदर ऐसे जुबान दी वजह तो, इस जुबान दी वजह तो मुद्दियां करके जहन्नम अंदर सुट दिते जाएंगे। जुबान दी वजह, इस जुबान दी वजह। हजरत इब्ने अब्बास रज़ी अल्लाह तआला अन्हु ऐसे जुबान वाले इशारे कर करके ना ते लोगों नूं दी बुराइयां बयान कर करके डरा रहे ने। ओ वेखण वाले कहंदे सन ना करो, एवें क्यों कर रहे हो? कहन लगे ए जिहड़ी जुबान है ना, जुबान, ए जुबान बहुत खतरनाक चीज है। जेड़ा एदी शर तो बचा रहिंदा ना, वो हर शर तो बच जांदा है, और जेड़ा इस जुबान दी शर दी जद दे अंदर आ जाए फिर वो किसी थां दा नहीं रहिंदा। और हदीसां दे अल्फाज नहीं, इन्न हाज़ा औरदनी शर्रल मवारिद, इन्हें मैनू उथे सुटे जिथे बंदा हलाक हो जाता है, तबाह हो बर्बाद। छोटियां बड़ियां गल्लां ना करया कर, अपनी नेकी दे भरोसे लोगों नू बुरा ना आख्या कर, अपनी नमाज़ां दे भरोसे लोगों नू बुरा ना आख्या कर, अपने मिंबर दे भरोसे, अपने मसल्ले दे भरोसे, अपने सफेद कपड़े ते सफेद पगड़ी दे भरोसे, नेकी दे दिखलावे जेड़े बनाए ने इन्हां दे भरोसे लोकां नू बुरा ना आखी, अल्लाह रब्बुल आलमीन फड़ ले। मेरे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया, एक बंदे ने ना, ये बंदा कौन है जिन्हें कदे भी अल्लाह की नाफरमानी नहीं की, हमेशा उन्हें सारी जिंदगी अल्लाह की इबादत च गुजारी। एडा बंदा कितना नेक होएगा भला, इंतहाई ज्यादा नेक। ये तू बड़ा नेक केड़ा है भी जिन्हें कदे गुनाह कीता ही नहीं। पर की होया, इन्हें लोकां दे अमल वेख के इन्हें अपनी जुबान विचों कढ़िया, अल्लाह दी कसम है फलाने बंदे नूं अल्लाह ने माफ ही नहीं करना। ये कौन कह रहा है? जिन्हें कदे गुनाह नहीं किया, नेक तरीन बंदा, नमाजी परहेजी, बड़ियां गल्लां कर रहे ना असी। इन्हें कसम चुक के आख्या भी अल्लाह की कसम फलाने बंदे नूं अल्लाह ने माफ नहीं करना। अल्लाह नूं उस वेले गुस्सा आया और रब्बुल आलमीन ने फरमाया, ए केड़ा है, ए केड़ा है
جڑا میرے بارے قسمہ دیندہ پھردا ہے کہ میں فلان نہیں بخشنا، اسے ویلے ارشاد ہویا اس بندے نو تے میں معاف کر دیتا ہے تے جا تینوں میں جہنم اندر چھوڑ دیتا ہے۔ گئیاں نہ نمازاں، گئے روزے زکاتہ، گئے رات ساریاں چیزاں تے پانی پھر جاندہ جے اس زبان دا غلط استعمال کر بھئی ہے میرے بھائیو۔ بچنا ہے نہ برائیاں تو بچنا ہے، اگر بچ جاوانگے تو انشاءاللہ نیکیاں تے لگ جاوانگے، بچ جاوانگے انشاءاللہ تے نیک ترین انسان بن جانگے۔ محدثین نو سلف صالحین نو ویکھو تے پرکھو، اونا دیاں زندگیاں کئیاں نے خواب دے اندر ایک دوسرے ساتھیاں نو ویکھے تے سلف صالحین نیک لوگ محدثین کیوں نہیں، انہوں نے خواباں چ مل کے نا تے جدو پوچھے ابھی کی سلوک کیتا اللہ نے، کئیاں نے آکھیا ایک ایک گل دی وجہ تو اللہ نے لین چ کھڑا کر لیا، ایک ایک گل دی وجہ۔ وہ گل کنے کیتی سی؟ اے زبان پواڑے پوا دے۔ کئی کہندے نے تو میں نے جاندا نہیں، وہ کہندا تو شے کی، بس اسے گل وچ دوواں نے کچھ دے سر پاڑ دیتے۔ حضرات یہ کوئی غیبی خوبی نہیں ہے گی جنہوں اسی بڑھ چڑھ کے بیان کر دیں۔ کئی ذاتاں دے مارے، کئی پیسیاں دے مارے، کئی گڈیاں دے پروسے، کئی بینک بیلنس دے پروسے اسی ایک دوجے دے اُتے جناب ظلم کر دے پھرنے آ۔ اس زبان نے سانو کسے تھان دا نہیں چھڑیا۔ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کل قیامت دا دن ہوئے گا، اللہ رب العالمین نے اللہ اکبر کیجیاں سزاواں دینیاں نے معراج دے موقع تے میرے پیغمبر نے ویکھیا ہے اور فرمایا آ جڑے نو نے نا بندے دے اے پتل دے ہونگے، کا دے؟ پتل دے، اور اپنا ہی سینہ، اپنے ہی ہونٹ، اپنا ہی منہ، اپنا ہی جسم بندے چھل دے نظر آ رہے ہونگے، خون دے لوتھڑے جناب کھچی جا رہے بندہ، اے نو مار مار کے اپنے آپ نو سزاواں دے رہے ہیں۔ پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے پوچھیا تے آقا نو دسیا گیا حضور اس زبان دیاں تباہ کاریاں نے اپنے پراواں دیاں بھی برائیاں، اپنے رشتہ داراں دیاں بھی برائیاں، اس زبان دیاں غلط استعمال اللہ اکبر دیاں زبان دیاں برائیاں دی وجہ کر کے اللہ رب العالمین سزاواں انہاں نو دے رہے نے۔ میرے پیغمبر نے ایک خواب بیان فرمائی، اس خواب کے اندر میرے پیغمبر نے دسیا کہ میں نے فرشتے لے گئے اور ویکھیا جا کے میں ایک فرشتے دے ہاتھے تو لوہے دی تھوڑی یا سنی ہے، او جناب کدے ناک نو پاندے تے پیچھے تک کھچ کے لے جاندا ہے، کدے بندے دے بلّاں نو پا کے نا پیچھے تک لے جاندا ہے، اور دند کی چباڑیاں کی گردن کی ہر شے ننگی ہو جاندی، اینا گوشت اتر جاندا ہے۔ خواب دے اینڈ تے میرے پیغمبر نے فرمایا جدو اس جگہ تو واپس فرشتے میں نو لے آئے نا تے میں انہوں نے پوچھا دے کی بخایا جو میں نو کہن لگے اے او بندہ تو انہوں بخایا بد نصیب جیڑا اپنی زبان نو ورطن لگیاں سوچ دا ہی نہیں سی، انہیں اپنی زبان نو اپنے ہونٹا نو بلا وجہ جیوے دل کردہ سی استعمال کر کنیاں برائیاں نے میرے بھائیوں جنہیں اسی اپنی زبان دے ذریعے کرتے ہیں۔ اللہ اکبر میرے بھائیوں، چھڑ دیاں پہن گئی ساری چیزاں، چھڑاں گے نا انشاءاللہ۔ اے سیاست ویاست کوئی شے نہیں، کوئی عمران خان سچا کہن دی سانو لوڑ نہیں، کوئی نواز شریف نو سچا کہن دی سانو لوڑ نہیں، کوئی کسے دا پابند نہیں، نہ اسی کسے نو غلط کہہ سکدے، نہ اسی کسے نو ٹھیک کہہ سکدے۔ اپنا معاملہ اللہ دے ہاں پیش کرو، اپنے عمل نو اللہ دے ہاں پیش کرو، اپنی سنجیدگی نو اللہ دے ہاں پیش کرو، اپنے تقوی نو اللہ دے ہاں پیش کرو، اپنی نیکی نو اللہ دے ہاں پیش کرو، اور او دے مطابق اللہ کو اجر پاؤ۔ کی لوڑے پارٹیاں پیچھے لڑن دی، ایویں دفاع کر دے پھر دے ایک دوجے دا، نہ انہوں پتہ ہوندہ نہ انہوں پتہ ہوندہ۔ ایک ایک گل دے ویچ میرے پیغمبر نے فرمایا کئی بندے جہنم سے چلے جا، ایک ایک گل دے جرم چلے۔ اللہ دے رسول نے پوچھا گیا حضور کیڑی یہ چیز ہے جدے ذریعے جنت دے اندر لوگ داخل ہونے؟ آپ نے مارا تقوی پرہیزگاری اندر جنت ملے گی۔ دوسری چیز البر حسن الخلق، فرمایا حسن الخلق اچھے اخلاق دے ذریعے، مٹھی زبان دے ذریعے کئی بندے جنت سے چلے جانے۔
حضور اے دسو بھی جہنم تے کیڑی شے لے کے جاندی ہے؟ آپ نے فرمایا جہنم دے اندر بہت سارے لوگ جڑے جہنم تے جان گے، دو ہی چیزاں نے جڑیاں جہنم تے لے کے جاندیاں نے، الفم والفرج، اے منہ اے زبان جہنم دے اندر لے کے جائے گی، الفرج اے بندیاں دی شرمگاواں، اے برائیاں دی تھاواں جنیاں نے، اے زنا جنہ عام ہو رہے ہیں، اے گلاں سب زبان تے شروع ہوندیاں، اے دوویں چیزاں فرمایا جہنم تے کثرت نہ لے کے جانا ہے۔ کچھ بدلیں گے اپنے آپ کے نہیں انشاءاللہ۔ میرے بھائیوں اس زبان دا استعمال اچھا رکھنا ہے انشاءاللہ۔ اللہ تعالیٰ میریاں توڑیاں کمزوریاں نو دور فرما کے اللہ تعالیٰ مینو توانو سب نو اس زبان دا مثبت اور اچھا اور نیک استعمال کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔